جڑا بے نمازی بندہ ہوندا ہے او زانی نالوں بھی بدتر ہوندا ہے۔ جملے تے غور کیتی بیٹھے ہو، جڑا بے نمازی انسان ہوندا ہے او زانی انسان نالوں بھی بدتر ہوندا ہے۔ پوچھو کہ بلا دلیل کیا ہے؟ میں عرض کردا بیٹھا کیا بنی اسرائیل دے اندر ایک عورت جڑی چلدیاں چلدیاں موسیٰ کلیم دی بارگاہ دے وچ آ گئی، آدھی اے اللہ دے پاک پیغمبر میرے کولوں ایک غلطی تھی گئی ہے، ایک گناہ تھی گئی ہے، گناہ بڑا وڈا کر بیٹھیاں۔ اللہ دا نبی فرمائے دے توجہ نال سنیا ہے، کیا گناہ کیتا ہے؟ عورت دی اے اللہ دے پاک کلیم میرے کولوں غلطی تھی ہے، اون غلطی دے نال مینوں حمل تھی گئی ہے، اس حمل دے وچوں بچہ پیدا تھی ہے، میں اس بچے نو قتل کر چھوڑے ہے۔ جدو اللہ دے نبی موسیٰ کلیم یہ گل سنیے جلال دے وچ آ گئے، فرمایا تفتھی ون دور تھی ون، میں نبی دی بارگاہ دے وچوں اتنا بڑا گناہ کیتا ہے، بچے نو قتل کر دیتا ہے، زانی عورت نکل ون، میں نبی دی بارگاہ دے وچوں تے عورت نے یہ گل سنی، موسیٰ کلیم دی بارگاہ وچوں واپس نکل گئی۔ اتنی دیر دے اندر اللہ پاک نے فرمایا جبرائیل جیبے نے آگا، فرمایا جلدی کر ون میرے کلیم نو ون کے آکھا سونیا اللہ فرما رہے ای توبہ کرن والی عورت نو تے ناراض کر کے بھیج چھوڑے ہے، جلدی کر اس بی بی نو بلا، اس مائی نو بلا، اس عورت نو بلا، تینو پتہ نہیں اس تو وڈا بھی گناہگار ہے۔ جدو موسیٰ پاک یہ گل سنی اکھاں وچوں آنسو آ گئے، عرض کیتی میرا اللہ اس تو وڈا گناہگار کون ہے؟ پاک رب العالمین دی ذات فرمایا میرا کلیمہ اس تو وڈا گناہگار بے نمازی انسان، یعنی عورت اتنا